اج دی کتاب ساڈے کول آنی ایرنو دے کتاب آئی ریمین ان ڈارکنیس، اوہناں دی ڈائری، اس دا ترجمہ ہے۔ جیویں کہ کہیا جاندا ہے کہ اک ترجمہ دو زباناں دے ادب دے وچ اک پل دا کردار ادا کردا ہے۔ ایس پل نوں مضبوط کرن واسطے حمید رازی ہوراں نے پنجابی زبان دے وچ بڑے سوہنے ترجمے کیتے نیں۔ اوہناں دا ایہہ سفر 21ویں صدی دے بوہے توں شروع ہویا۔ ایس توں وکھ اوہناں نے افریقی کہانیاں ہنیرے توں دور دا ترجمہ کیتا۔ میلان کنڈیرا دے ناول مراجعت دے سرنامے ہیٹھ ترجمہ کیتا۔ نجیب محفوظ دے ناول دا ترجمہ جدوں صدر قتل ہویا۔ مایو وکس یوسا دے ناول دا رنگروٹ دا قتل۔ ایس توں وکھ پنجابی زبان دے وچ اوہ پنجابی کہانی تے پنجابی ناول لکھن دے وچ اپنی وکھری پچھان کر چکے نیں، اپنا آپ منوا چکے نیں۔ رکھ ساڈے ویری توں سفر شروع ہویا کہانی دا، دوجا کہانی پراگا دھند تے ناول اوہناں دا شائع ہویا کوٹھی نمبر 8۔ ایس توں وکھ سفرنامے وی لکھے، جاپان دا سفرنامہ پنڈی توں ہیروشیما تک، چین دا سفرنامہ بیجنگ فیر ملاں گے تے ہالینڈ، رومانیہ تے وینس دے سفرنامیاں نوں اوہناں نے خواب وستیاں دے سرنامے ہیٹھ شائع کیتا ہے۔ آئی ریمین ان ڈارکنیس آنی ایرنو دی ڈائری ہے۔ ایہہ ڈائری ایڈی سوہنی ہے کہ ایہدی کہانی پڑھدیاں ہویاں، ایہہ پڑھدیاں ہویاں کتے لگدا ہی نہیں ہے کہ تسیں کسے ہور وسیب دی گل پڑھدے پئے ہو۔ چھوٹے چھوٹے فقرے اور اوہناں دا ترجمہ کرنا بہت اوکھا ہو جاندا ہے، کیونکہ اوہ پورا تاثر، اس لکھت دا تاثر نکے نکے فقریاں دے وچ محفوظ ہوندا ہے۔ تے حمید رازی جیویں کہ خود وی پنجابی کہانی کار، پنجابی ناول کار نیں، اوہناں نے ایہہ تاثر نوں کدھرے وی ڈگن نہیں دتا۔ اگر اوہ کسے سموتھ حالات نوں بیان کر رہے نیں تے اوہی زبان دا جیہڑا سواد ہے، اوہ پنجابی زبان دے وچ وی سانوں ملدا ہے۔ اوہناں دے ترجمے دے وچوں ہی کجھ سطراں تہاڈے نال سانجھیاں کرنا، صفحہ نمبر 27 توں۔ اوہ بولی، "اوہ مینوں ایتھوں چھڈن بارے کجھ نہیں آکھدے۔ مینوں نہیں پتا میں ایتھوں کدی جاواں گی وی یا نہیں۔ ہو سکدا ہے میں ایتھے ہی رہواں۔" اوہ ٹھہر گئی تے آکھیا، "نہیں، مرن تیکر۔" مرن تیکر کومیاں چ، پر ایہدا مطلب ایہو سی، میرا دل ڈب جاندا ہے۔ اوہ جیوندی اے، اوہدے اندر خواہشاں وی نیں، بھلکھ دے منصوبے وی۔ اوہ بس جیونا چاہندی اے، مینوں وی اوہدے جیون دی لوڑ اے۔ بہت سوہنی لکھت، بہت ودھیا ترجمہ۔ ترجمہ کار حمید رازی ہوراں دی ایہہ کتاب پنجابی مرکز لاہور ولوں شائع ہوئی۔ ایہہ جون 2025 دے وچ پہلی واری شائع ہوئی۔ ایس کتاب دا مل 500 روپے تے ایہہ کتاب دے کل صفحے 63 نیں۔ کتاب 129 عزیز منزل، حمزہ ٹاؤن، 19 کلومیٹر فیروزپور روڈ، لاہور، پنجابی مرکز دا پتہ، اوتھوں منگوائی جا سکدی ہے۔ 0300 4905846 نمبر وی اتے درج ہے، ایتھے تسیں کتاب منگوا سکدے ہو۔ پنجابی مرکز ولوں چھپی کتاب، ٹائٹل وی سوہنا ہے، پکی جلد چ ایہہ کتاب چھاپے چڑھی۔ آئی ریمین ان ڈارکنیس، ہنیر، آنی ایرنو دی ڈائری، ترجمہ حمید رازی۔